الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما باواز بلند درود پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبیب اللہ مل کے پڑھیے الصلاۃ محبت نال صلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلى آلك واصحابك يا خاتم النبیین حضرت یعقوب کو حضرت یعقوب کو اللہ نے صورت بخشی حضرت یعقوب کو اللہ نے صورت بخشی اور حضرت موسیٰ کو ید بیضا کی دولت بخشی حضرت موسیٰ کو ید بیضا کی دولت بخشی اور حضرت مریم کو مسیحا کی دولت بخشی حضرت عیسیٰ کو مسیحا کی دولت بخشی پر میرے کملی والے کو بے پردہ زیارت بخشی میرے کملی والے کو بے پردہ زیارت بخشی میرے کملی والے کو بے پردہ
زیارت بخشی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرکت اللہ ملجا و مأوا جنابی احمد مجتبی حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عبدی پاک بر گئے علیہ دے اندر ہدیہ گلدستہ دروشی پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حاضرین محتشم ماہی رجب المرجب بڑی محبت دنال اپنی آب و تاب دنال شابان دا گزر گیا رجب بھی شابان آ گیا تو ان قریب ساڑھے کو ماہی رمضان المکرم دا بھی مہینہ تشریف لے کے آ رہے ہیں تو پچھلا جمعۃ المبارک میں نہیں پڑھایا پیر صاحب نے کیونکہ انتظامیہ دے معاملات دنال انہاں دے پیر صاحب تشریف لے کے آئے انہاں پڑھایا تو غالباً اس تو صاحب کا جمعۃ المبارک وعدہ دے مطابق جس مقام تے میں اپنی گفتگو نو چھوڑیا سی میں اتھوں ہی لے کے اپنی گفتگو نو اگے چلاں گا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے میرے محترم دوستو بزرگو معراج شریف دا جڑا موضوع ہے بڑا مفصل تفصیل دے نال موضوع بڑا لمبا چوڑا ہے اگر ویکھیا جائے جویں حضور دی ولادت بچپن جوانی بڑے پا بے تفصیل جویں ربیع الاول دے اندر حضور دی سیرت تے گفتگو کیتی جاندی ہے بڑی محبت دے نال اسی طرح ہی معراج تے بھی گفتگو کیتی جاندی ہے تو بے تفصیل تے نہیں انشاءاللہ اے جمعہ یا اس تو اگلا جمعہ میں نال ٹچ کراں گا واپسی معراج دا اگر نہ ہویا تو پھر کوئی اور موضوع ہوئے گا آئیے میں تھوڑا جہا پیچھے چلے جاواں تاکہ بات دی مینوں کرن دی سمجھ آ جائے تو انو سمجھن دی سمجھ آ جائے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ السلام نو معراج کران دا مقصد کی سی میرے بھائیو میرے دوستو وجہ ایسی کہ حضور علیہ السلام نو جس وقت طرح طرح دی ازمائشاں طرح طرح دی تکلیفاں کفار مکہ دی طرفوں ملیاں تو حضور علیہ السلام حضرت ام ہانی دے گھران کے تشریف فرمانے نماز پڑھی آرام فرمایا تو خالق سی اپنے محبوب دے دکھاں دا پتہ سی اللہ نے محبوب نو اس حالت دے اندر وکھیا پریشانی دی حالت دے اندر تو فی الفور جبریل نو حکم دیتا جبریل جلدی دے نال ذرا تیاری کر عرض کی تھی یا اللہ تیاری خیر ہے فرمایا محبوب اداس سے تو محبوب نو لے کے آنا ہے حضور علیہ السلام نے غم لگا سی دکھ لگا سی اپنی امت دا کہ جدو امت دے گناہ فرمائے کل قیامت دے آڑے میری امت گناہ مت دیاں پنڈاں لے کے میں جائے گی مالک دی بارگاہ دے اندر حضور فرمایا کہ میری امت گناہ گار ہے اس دکھ نو لے کے حضور پریشان نے تو اللہ نے ان وکھانا ہے کہ محبوبہ کیڑا تیرا ہے تے کیڑا تیرا نہیں وہ کیڑا جڑا تیرے نہ محبت کردا ہے کون نے لوگ جڑے جنتی نے کون نے لوگ جڑے جہنمی نے اللہ نے مشاہدہ کرانا ہے فرمایا جلدی دے نال میرے محبوب نو لے کے عرض کیتی یا اللہ کے بھی لے کے فرمایا جنت چلا جا ایک براق لے لے براق بڑی تفصیل دے نال میں گفتگو کر چکے ہاں وقت درکارے ان براق اس براق نو جس وقت اکھے چلتے نو محمد نے قبول کر لیا براق تیار ہو گیا تو براق لے کے جبریل امین جس وقت حضرت ام ہانی دے اس مقام تھی علماء فرماتے نے حضرت ام ہانی دے گھر دے وچوں حضور علیہ السلام یہ حتیم دے اندر فرشتے لے کے آگے نبی پاک نو اچھا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اس تو پہلے حضور دا صاحب مشکات نے بھی اس حدیث نو بے شمار جگہ تے حدیث دیا کتاباں دے وچ یہ روایت ملتی کہ حضور دے اس میرے نبی دے سینہ نو چاک کیتا گیا توجہ ہے تو بولو سبحان اللہ حضور دے سینہ نو اے گلے دی کنڈی تو لے کی تے ناف تک میرے نبی دا سینہ چاک کیتا گیا چاک کر کے حضور دا دل مبارک کٹیا گیا
حضور دا جویں آندے نہیں یا بندے بائی پاس فلاں بندے دا ٹھیک ہے ایویں نہیں اے سائنس ترقی کر گئی انہاں سوچیا جے محمد عربی انہاں دا معراج دی رات نو سینہ چاک کر کے دل کٹ کے دھو کے وچ رکھ دیتا جا سکدا ہے تے جے او زندہ نے پھر انسان نو کچھ نہیں ہو سکدا سنو نوجوانو توجہ کریا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک ایک سنت انہاں فائدہ اٹھایا ہے ایک ایک کام تے انہاں دی سرچ کیتی ہے کہ آخر اس دی ضرورت کیوں پئی ہے نوجوانو توجہ کریا جے میں دسنا چاہنا حضور دا پیٹ سرکار دا سینہ چاک کیتا گیا دل کٹیا ایک تشت ایک سامنے تھال پیش کیتا گیا بڑا جنتی تھال او دے وچ سرکار دا دل رکھیا گیا اس نو واش کیتا گیا آب زمزم دے نال تے حوض کوثر دے نال نبی پاک دے دل نو صاف کیتا اس دل دے صاف اللہ معافی کوئی وچ کوئی میل کو چیلی یا کوئی اور چیزاں نہیں سن میرے نبی دا دل پاک سی اس نو ہور روشن کر دیتا گیا ہے تے پہلی روشن سی ہور روشن کر دیتا ہور علوم وچ پا دیتے گئے نوجوانوں پھر سرکار دا دل وچ رکھ دیتا گیا تو پھر جبریل اے امین جس وقت سواری لے کے آئی عرض کیتی جی حکم آیا خالق دی بارگاہ دے وچوں ہن جانا ہے تو جبریل نے جس وقت براق دیا واگاں پکڑنیاں چل دیا مسجد حرام تو مسجد اقصی جدو مسجد اقصی دے اندر سواری پہنچی سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا نوجوانوں پھر اللہ دا قرآن بولیا سواری چلی مسجد اقصی دے اندر آ گئی پھر سارے نبی جنہاں نو حکم ہویا سی اپنی اپنیاں قبراں دے وچوں نکلو سارے نبی صفاں دے اندر نے ہیں ای گلزار ای پتیاں ای میرے نبی دے استقبال واسطے سارے تشریف فرمانے تو حکم ہویا محمد عربی دے دامن نو پکڑ کے مصلی امامت کھڑا کر دیتا جائے میرے نبی نو مصلی امامت جدو کھڑا کر دیتا گیا سنو نوجوانوں توجہ کر جائے اذان ہوئی نماز بھی پڑھی گئی جدو نماز بھی پڑھی گئی نا تو پھر حکم ہویا حضور چلیے ان عرشاں والے تو آڈا انتظار پہ کر دینے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم مسجد اقصی سے باہر نکلے 70,000 ملائکہ تشریف فرمانے 70,000 فرشتے تشریف فرمانے حضور دے استقبال واسطے میرے نبی دی سواری چلی توجہ ہے تے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلامت رکھے حضور دی سواری چلی چل دیاں توجہ کریا جبی حضور دی سواری چلی پہلا آسمان تی انج کر کے جڑے ویلے دستک دیتی گئی تے جبریل امین نال نے سنو نوجوانوں دستک دیتی اندروں آواز آئی کون ہے تو جبریل نے کہا میں جبریل ہاں پوچھیا تو آڈے نال کون ہے آکھیا محمد تے اس وقت فرشتے نے آکھیا جی انہاں دا تے انتظار ہے اسی اڈیکاں لا کے بیٹھے ہیں دروازہ کھلے مرحبا سیدی مرشدی دے نعرے بلند ہو گئے نوجوانوں توجہ کریا جی اللہ دے نبی حضرت آدم دے نال ملاقات ہوئی کس دے نال ملاقات ہوئی بولو کدے نال محبت آکھو سبحان اللہ اللہ دے نبی حضرت آدم دے نال بابا آدم دے نال ملاقات ہوئی تے بابا آدم دے نال ملاقات ہوئی تے نوجوانوں سنیا جی جدو ملاقات ہوئی تے پھر کلام ہویا پھر اتھوں اگے سفر شروع ہویا دوسرا آسمان دروازے دے دستک دیتی پوچھیا کون جبریل نال کونے آکھیا محمد دروازہ کھلیا اندر گئے فرشتے نے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہوئی پھر سواری چلی تیسرے آسمان دی طرف نوجوانوں پھر دروازے دستک دیتی پوچھیا کون جبریل دے نال کون تو آڈے آکھیا جی محمد عربی دروازہ کھلیا پھر نوجوانوں توجہ کریا جی اللہ دے نبی حضرت یحییٰ دوسرے آسمان تے یحییٰ اور عیسیٰ دے نال ملاقات ہوئی تیسرے تے حضرت یوسف دے نال ملاقات ہوئی پھر چوتھا آسمان حضرت ادریس سے نال ملاقات ہوئی پھر پانچواں آسمان
حضرت سنیا جے نوجوانوں توجہ کریا جے پانچویں تے حضرت موسیٰ دے نال ملاقات ہوئی تے جس وقت نوجوانوں اسی طرح چلدیاں حضرت ہارون دے نال بھی ملاقات ہوئی آخری اسمان ساتواں اسمان آیا اللہ دے نبی حضرت جتھے بیت المعمور سی بیت المعمور فرشتیاں دا جڑا کعبہ سی ایک کعبہ جڑا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر دے نال مل کے کعبے دی تعمیر کی تھی اتے کعبے دے سامنے علماء فرماتے نے اے 7 آسمانہ دے اے اتے بیت المعمور ہے جڑا فرشتیاں دا کعبہ ہے اس بیت المعمور دے نال ٹیک لگا کے حضرت ابراہیم علیہ السلام تشریف فرمانے حضرت ابراہیم دے نال ملاقات ہوئی نوجوانوں سنیا جی 7 آسمانہ تو میرے نبی نے اے پار کیتا 7 آسمانہ تو تے پھر کی قرآن بولیا عند سدرۃ المنتہا پھر سدرۃ المنتہا دا مقام آیا نوجوانوں او مقام آیا اس مقام تے جا کے جبریل نالے سنیا جی جبریل میرے نبی دے نالے جبریل نال نے اس مقام تے جا کے جبریل رک گئے میں ایتھے دسنا چاہنا سنیا جی نوجوانوں توجہ کریا جی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور مسجد حرام تو چلن مسجد اقصی دے وچ آ جان سارے نبی کھڑے نے آدم بھی کھڑے نے موسیٰ بھی کھڑے نے عیسیٰ بھی کھڑے نے حضرت ابراہیم بھی کھڑے نے پر مقام حیرت نہیں جو ہی نبی دی سواری اسمانہ دی طرف چلی اس سے میرے نبی تو پہلے آدم پہلے اسمان تھے حضرت یوسف بھی پہنچ گئے نے حضرت ادریس بھی حضرت ہارون بھی پہنچ گئے نے عیسیٰ بھی پہنچ گئے نے موسیٰ بھی پہنچ گئے نے حضرت ابراہیم خلیل اللہ بھی پہنچ گئے نے نوجوانوں وجہ کی سی حضور علیہ السلام کی سواری تو پہلے سارے نبی یہ 7 آسمانہ تے پہنچ گئے او دی وجہ کی سی او نبیاں دی نبوت دی رفتار سی اے براق دی رفتار سی میرے نبی براق تے گئے سن اے براق دی رفتار سی او نبیاں دی رفتار سی جڑے حضور تو پہلے پہنچ گئے پر خدا کی قسم جدو سدرۃ المنتہا دا مقام آیا اس مقام تے جا کے جبریل بھی رک گئے تے جبریل نے پتہ کی آکھیا ماں زاگ دے نینہ والیا علم نشرح دے سینے والیا میں اس تو اگے نہیں جا سکتا میرے نبی نے فرمایا میرے نال چلے ہیں تو مسجد حرام تو اقصی تک پہلا سمان دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں تے سدرۃ عام کے تینوں کے بنے ہیں یہ سدرہ علماء فرماندے نے ایک درخت ہے سدرہ یہ دے جڑے پتھر نے نا یہ ہاتھی دے کنہ جڑے پتھر نے بعد نے دسیا کہ بڑے بڑے تگڑے پتھر نے یہ جڑے یہ دے پتھر نے یہ بڑے بڑے پتھر نے انہاں پتھراں دے اتے اللہ دے فرشتے بیٹھے ہوئے نے سنیا جے نوجوانوں لیکن میں پڑھن دیا سا ایک جگہ دے دسیا کہ یہ بیری دا درخت سی کیڑا سی بیری نما درخت سی اج بھی تسی ویندے ہو کیونکہ بیری دے درخت نو بڑی فوقیت حاصل ہے بندہ مر جے تے بیری دے پتھر جڑے نے انہاں نو پانی ابال کے بندے نو غسل دیتا جاندا وے اے جنتی اے پاک درخت ہے سنیا جے نوجوانوں تے پھر او سدرۃ المنتہا دے مقام تے پہنچے آکھیا جی میں اگے نہیں جا سکدا پوچھیا کیوں آکھیا میں تر گیا تے میں سڑ کے راکھ ہو جاواں گے میرے اے پر جڑے نے سڑ جان گے تو میرے نبی نے آدم دے دامن تو پکڑیا ایک قدم دے وچ سرکار نے 500 سال دا سفر طے کرا دیتا جبریل نے اے نہیں آکھیا جی میں نہیں جا سکدا تے تسی بھی نہیں جا سکدے آکھیا تسی جا سکدے ہو پر میں نہیں جا سکدا میرے نبی نے پکڑیا ایک قدم چ 500 سال دا سفر طے کرا دیتا جبریل علماء فرماتے نے ایک چھوٹے جے پرندے دی مانت رہ گئے عرض کی تھی ماں زاک دے نینہ والیا اگے میں ختم ہو جاواں گا اگے میں نہیں جا سکدا نوجوانوں توجہ ہے تے بولو سبحان اللہ اللہ سلامت رکھے محبت نہ بولو سبحان اللہ میرے نبی نے سفر شروع کیتا سنو اے سدرۃ المنتہا ای بارڈر ہے اتے والیاں واسطے بھی تھلے والیاں واسطے بھی نہ بندہ اتے جا سکتا ہے اس تو اگے جا سکتا ہے نہ فرشتے اس تو تھلے آ سکتے نے اے انتہا اے بارڈر ہے نہ اتلے تھلے آ سکتے نے نہ تھلے والے اتے جا سکتے نے نوجوانوں پر جدو میرا نبی معراج تے گیا خدا دی قسمیں میرے نبی نے سدرہ نو بھی پار کیتا تے جاندیاں تھلے والے نو آکھیا ویکھو میں جاندا پیا جے تواڈے وچوں محمد ورگا کوئی نہیں جے ہے
تواڈے وچوں محمد ورگا کوئی نہیں. جدو سرکار معراج کر کے واپس آئے میرے نبی نے پھر فرمایا انہاں اتے والیاں نو ویکھو تواڈے وچوں بھی محمد ورگا کوئی نہیں. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نوجوانوں جڑے ویلے سرکار نے این کر کے قدم پٹیا نا, توجہ ہے, اللہ سلامت رکھے, محبت نہ بولو سبحان اللہ. جس وقت میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے کر کے قدم چکیا نا تے جبریل نے پچھوں آواز دیتی. جبریل بول کے پتا کیا کیا اکھیا سونیا ذرا میری گل سنیا جی. میرے نبی رکے, رک کے سرکار نے پتہ کی فرمایا جبریل خیر ہے. جبریل نے کہا ماں زاگ دیننا والیا میں اتنا جاننا منو اے دسو اس تو اگے تسی تر جاؤ. میں تو میرے مزاج دا پتہ ہے نہ میں کدے چپ کر کے تقریر کیتی ہے تے نہ میں چپ بندیاں وچ کدے تقریر کیتی ہے تے ہاتھ چکو محبت نہ بولو سبحان اللہ. ہاں جے تسی ساؤں گے تے میں پھر مسجد دیاں دیواراں نو سناواں گا, انج نہیں محبت نال جا کے بیٹھو, ہاتھ چکو تے بولو سبحان اللہ. اللہ تواڈے بازواں نو سلامت رکھے. آکھیا جی تر جاؤ گے؟ میرے نبی نے فرمایا ہاں میں تر جاواں گا. سرکار نے پھر دوسرا قدم چکیا. جبریل نے پھر آواز دیتی سونیا رک جاؤ. میرے نبی نے فرمایا سرکار رکی. حضور فرماندے نے خیر تے ہے مینوں بار بار روکنا پیا, ماں زاگ دے نانا والیا میں پوچھنا چاہنا تر جاؤ گے؟ میرے نبی نے آکھا میں تر جاواں گا. حضور نے پھر قدم چکیا. اللہ سلام رکھے, اچھا بولو سبحان اللہ. آؤ نوجوانوں توجہ کرے, جڑے ویلے میرے نبی نے تیسرا قدم چکیا, سرکار نے تیسرا قدم چکیا وے, جبریل نے بول کے آکھیا ماں زاگ دے نانا والے آؤ, علم نشرہ دے سینے والے آؤ, علم نشرہ دے سینے والے آ سونے ذرا رکیا جے. میرے نبی رکے نے, سرکار نے فرمایا جبریل منو دس تینوں مسئلہ کی ہے. منو تیسری بار رکے آئی. جبریل نے ہاتھ جوڑ لے, جوڑ کے آنکھیں ماں زاگ دے نانا والے آ, علم نشرہ دے سینے والے آ, بدوحا دے چہرے والے آ, کملی والے آ. میں تمہانوں آکھنا چاہنا ماں اتھوں اگے لگے جاؤ گے. میرے نبی نے فرمایا میں لگا جاواں گا. تینوں مسئلہ کی ہے؟ جبریل نے بول کے آکھیا سونے آ, جنہ راما تے بندہ پہلی بارے آندا میں کدے کدے بندہ پھول بھی جاندا میں, بندے نو رستے دا پتہ کوئی نہیں لگدا. سدرا میرا مقام ہے, کملی والے جدوں دا میں بنیا وا, میں سدرا تے بیٹھا وا. 5 ارب 4 کروڑ سال ہو گئے نے میں ادوں دا بیٹھا وا. نہ میں کسے نے جاندیاں ویکھیا وے, نہ میں کسے نو آندیاں ویکھیا وے. انہاں راواں دا مینوں بھی کوئی نہیں پتا. میں دسنا چاہنا وا تسی تے پہلی بار جاندے پے ہو, کیا تسی تر جاؤ گے؟ میرے نبی نے فرمایا جبریل سن کتے بھولیکھے دے اندر نہ رہی, میں تر جاواں گا. اے راما محمد واسطے کو نبیاں نہیں بنیاں, سارا کچھ تے محمد دے سامنے بنیا. راما جڑیاں کو نویاں نہیں, سارا کچھ تے محمد دے سامنے بنے ہیں. میں لگا جاواں گا, محبت نہ بولو سبحان اللہ. میں لگا جاواں گا. نوجوانوں آؤ پھر کوئی عاشق بولے. عاشق نے بول کے کیا کیا؟ بول کے کہا لگا ایک آغت سی دوجا احمدی سی, ایک آغت سی دوجا احمدی سی, ایک کل پسارا کلی بلے یا, ایک آغت سی دوجا احمد سی, ایک کل پسارا کلی بنے یا. یارا دیا گلاں یاری جانا, یارا دیا
کلا یاری جانا آدم تے پیارا کلی بنیا یارا یارا دیا کلا یاری جانا آدم تے پیارا کلی بنیا فرمایا کو راما کو نمیاں نہیں اول ما خلق اللہ کو نوری فرمایا میں تر جاواں گا توجہ ہے محبت نہ بولو سبحان اللہ میں تر جاواں گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے سفر شروع کیتا سنیا جا نوجوانوں پھر ایک تخت آیا جس دا نام ہے رف رف حضور اس تے بیٹھے میرے نبی نے کئی سال نورانیت سے سفر کیتا کئی سال حضور نے تاریکی دے وچ سفر کیتا اے اللہ حضرت نہیں فرماندے رف رف تیرا فر فر گیا میرے نبی دی سواری جا رہی ہے توجہ ہے جنہیں محبت نہ بولو سبحان اللہ حضور دی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری جا رہی ہے نوجوانوں میں دسنا چاہنا پھر ایک مقام آیا جس نو عرش آکھیا جاندا ہے جس نو عرش آکھیا جاندا ہے اچھا اے اللہ دا قرآن نے بھی فرمایا وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ کہ تخت نو عرش آکھیا گیا خود نو جدو سلیمان علیہ السلام نے جاڑ کے آکھیا نا کتھے گیا تھا تو انہیں کہا وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ اس ملکہ بلقیس دا بہت بڑا تخت ہے قرآن نے بھی عرش کس نو آکھیا جاندا تخت نو اچھا مقام حیرت اللہ نے ایڈی دور تخت کیوں بنایا نہیں بولے تھکے بیٹھے ہو ہاں محبت نہ بولو سبحان اللہ بھئی تخت ہوندہ بیٹھن واسطے تخت ہوندہ بیٹھن واسطے تے بندہ او بے جڑا بندہ تھک جاوے کھلو کے رب نہ بندہ نہ او تھک داوے پھر تخت کدے واسطے توجہ ہے اب اللہ دی آواز آ رہی ہے بڑھیا نہیں بولنا تے یہاں آج کروں آکھیا پترو تساں بولنا نہیں ایسا نہیں بولنا ہے آپ بغیر صلاة جڑے آئے نے محبت نہ بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرے جڑے بلے اللہ دا عرشی آ گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے سرکاریاں جی کر کے نوجوانوں اپنیاں جتیاں اتارن لگے نے میرے نبی اپنے نالین مبارک اتارن لگے او تو اللہ دی آواز آئی اکھیاں محبوبہ کی کرن لگے کملی والے فرما دینے یا اللہ میں اپنیاں جتیاں اتارن لگا ماں اللہ نے فرمایا جتیاں اتارنیاں کوئی نہیں ماذا دنن والے سنے جوڑے آئیا فرمایا سنے جوڑے آئیا جا جتیاں اتارنیاں کوئی نہیں میرے نبی نے فرمایا یا اللہ جڑے ویلے موسیٰ تور تے آئے دن انہاں تواڈی دید کرنی سی توانو میں کھنا سی موسیٰ نے صلاۃ و سلام آئے تساں آکھیا جی فخلعنا علیک موسیٰ اپنیاں جتیاں اتار دیں موسیٰ اپنیاں جتیاں اتار دیں عرض کی تھی یا اللہ وجہ کیجی اللہ نے فرمایا فخلعنا علیک انکا بالواد المقدس توا موسیٰ وادی پاکیں سنیا جے علامہ نبہانی فرما دینے حضرت بابا فرید الدین گنج شکر فرما دینے آپ اپنی کتاب سرار الاولیاء دے اندر لکھ دینے فرما دینے کلی والے سونے او موسیٰ سی تسی تے حبیب او موسیٰ سی تسی تے حبیب او تور سی اکھیاں اتے رب دا عرشیں عرض کی تھی یا اللہ پھر منو تے جتیاں اتارنیاں چاہی دیاں نے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے میرے نبی فرماتے نے یا اللہ بجا کی سی اتے دور سی اتے تیرا عرشیں اللہ نے اکھیں سونے اسا موسیٰ نو اکھیں جتیاں اتار کے آیا جے کیونکہ وادی پاکیں تو آڈے قدم سماتی دے وچ لگن گے
اس وادی دی مٹی دی وجہ دے نال اسی تواڈے قدماں نو ہور شان دے دیواں گے پر ایتھے دلیل ہے میں ماذاق دے نانا والیاں سنے جوڑے آئیونا میں عرض کی تھی اللہ وجہ کیے فرمایا سنے جوڑے آئیونا میں تیرے قدم میرے عرش تے لگا گئے میں عرش دی عزت نو ہور بدا دے مانگا اج جڑے گلاں کر دین نبی ساڈے ورگا نبی ساڈے ورگا نبی ساڈے ورگا رب کعبہ دی قسم میں دسنا چاہنا وا تو تے جتی پا کے مسجد دے وچ نہیں آ سکدا او تے سنے جوڑے آئی عرشاں تے جا زندہ آباد زندہ آباد نعرے دا جواب ڈٹ کے دیا کرے جی ساڑھے تھے رواج نعرہ مارے بھی جاندہ تھا جواب بھی دیتا جاندہ ہے انج نہیں جتے نعرہ ہی نہ بجا تے تسی پھر کی کرو گے تسی تو سوتے رہ جاؤ گے کئی میں نے پچھلے ایک دفعہ بندہ کہنے کا کاری صاحب میں نا اچانک میں سوتا سانتے اچانک نعرے دی آواز آئی تے میری اکھ کھول گئی میں کہا نعرے ہوندے ہی ایسے واسطے بندے نے توجہ دلان واسطے تو یہ نعرہ ایک کوئی نعرہ عام نہیں ہے صحابہ دی سنت ہے تے تاجدار ختم نبوت تے نعرہ سن لو وہ اے تے یاد رکھیا جی اے ساڑی جند تے ساڑی جان ہے تاجدار ختم نبوت مار بھی نعرہ زندہ آباد لو جی سنو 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 محبت نال نعرے دا جواب دیا کرو کئی بندے چہرے مرچھائے ہوندے نے یہ مارو کہ انشاءاللہ سیٹ ہو جائے گا تو یہی تے فرق ساڑھے نعرے نے کرنا ہے سنو نوجوانوں توجہ کریا جی تو جبریل امین جی میرے کریم آقا حضور نے اللہ نے آکھیا سونیا گل لے وے سنے جوڑے یونا ہے سنے بولو بولو سنے جوڑے ہیں تو سی آنا ہے حضور سانے جوڑے ہیں چلے گئے اچھا اے عرش او اللہ نے اتے بنایا تے بلندی تے بنایا تے جدو بلندی نو ویکھنا ہوئے نا سنو نوجوانوں اے تسی ویکھو بڑی عمارت جڑی اونچائی دے وچ ہوئے گی نا تو بندہ انج کر کے تھلو ویکھدا ہوندا ہے تے انج ویکھدا ہے عرض کی تھی یا اللہ ایڈی دور سانے جوڑے ہیں اپنے محبوب نو کیوں بلایا اچھا جیڑے تے بندے پریشان نے نا انہوں نے میں تکلیف نہیں دے وانگا دعا کرنگا اللہ تو اڈی پریشانی گال کر دے بے تے جیڑے بغیر پریشانی تو بیٹھے انہوں بھی سبحان اللہ مبا نہ بولو سبحان اللہ میں جمعہ پڑھا کے میں فی الفور نکل جانا میں کاموں کو بھی جا کے خطاب کرنا ہے جمعے دے نماز تو بعد تو بگرنا ہو تو کہہ رہے سن جی آجو جمعے دے بیچی آجو اگلا جمعہ بھی ایک بندے کہہ رہے ہیں جی ساڑھے کو جمعہ پڑھاؤ تے انج نہیں تے میں کہا جیڑی قوم میرے کو دی ہو کتھے جائے گی تے پھر میں تے سوچاں گا تے تسی ذوق دے نال نہیں سن دے تے میرا دل کرتا ہے پھر میں کتے باہر کتے ٹائم دے دے میں پھر تسی آکھو گے لیا سیال بھی صاحب سانو چھڈ کے تر گئے نے میں اے یاد رکھیا جی اے رضا گنج شکر ساؤنڈ سسٹم تے اے بھی میرے بھائی نے وہ بھی میرے نے اعتراض کر دینے مہنگائی اتنی کو ہو گئی ہے تے ہر بندہ کہندا کہ یار کچھ نہ کچھ ہونا چاہیے کچھ نہ کچھ ہونا چاہیے میں کہا میں تے تینوں پتہ ہے جڑے ڈبے لگے ہیں نا یہ دا خرچہ بھی میں پلیوں تینوں دینا وا تے سنو توجہ کریا جی حق بندا ہے تے پتہ کی ہے میں کہا میرے کو جڑی قوم ہوندی ہے نا وہ بھی جمعے دے اندر غالباً کو 150 کو 200 روپیہ میں نو دے کے جاندی ہے سارے چسکا لے نہیں ہوندے نے
سنو نوجوانوں توجہ کریا جی میں اے دسنا چاہنا میں ذوق دے نال محبت دے نال بیٹھیا کرو یہ تواڈیاں محبتاں تسی تشریف لے کے آندے ہو تو بغیر نہ یاد رکھیا جی علماء دی مصروفیت ہر جگہ تے کتے نہ کتے لوگ کہندے نے آؤ ساڈے کو جمعہ پڑھاؤ پر یاد رکھیا جی میرا دل کردا کہ میں جب تک میرے سانس نے میں ایتھے ہی گزار دیواں تو یہ تواڈی محبت نے ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ تمہانو سلامت رکھے ڈٹ کے بولو سبحان اللہ آؤ پھر چلیے مرشد دے بوبے تے ہیں اسی مرشد دے بوبے تے بھی لنگر لین جانے ہیں بغیر نہ کام کو نہیں سانو توجہ کریا جی آؤ نوجوانوں توجہ کریا جی حضرت ساکی سلطان باہو فرماتے ہیں جے تو چاہویں جے تو چاہویں باغی دتی ربی دی پھر مل مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کری سی کھلوے دل دیاں کلیاں انہاں کلیاں دی ایک لالا گھاسی گل نازکی گل پھلیاں مار جاساں مار جاساں یا حضیرت باغوں یا جنہ سانگ کیتا تو ولیاں صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام سنو نوجوانوں توجہ کر جے خدا دی قسم یاد رکھا جے میں بڑی پوری ذمہ داری دے نال گل کردا پیا جے اللہ دی قسم یاد رکھا جے اگر موسیٰ اگر عیسیٰ کوہ دور تے جاون رب دی اس تجلی دے سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھن تے موسیٰ ہوش نہیں دیندی سنیا جے نوجوانوں برداشت نہیں رب دی تجلی ہر نبی آیا علماء فرماتے ہیں کسے نبی نو جبریل نے اپنی ظاہری حالت نہیں بکھائی انسان دے روپ دے وچ جبریل آندے رہے نبیاں دے کولوں کدے دی ظاہری حالت بکھائی پر محمد عربی دی او بار گئے کہ جتھے جبریل دو بار اپنی اصلی حالت دے وچ آیا ہوئے میرے نبی دی او بارگاہ جبریل دو بار اپنی اصلی حالت دے وچ آیا اگر موسیٰ جان کوہ دور تے موسیٰ آکھن یا اللہ میں تیرا جلوہ ویکھنا چاہنا اللہ نے فرمایا لن تنالی تو نہیں ویکھ سکدا کوئی نبی پہلے اسمان تے کوئی دوسرے تے کوئی تیسرے تے کوئی چوتھے تے کوئی پانچویں تے کوئی چھٹے تے نوجوانوں توجہ کر جے ادریس جنت دے وچ جان جنت دے نظارے نو بھول جان با کملی والے آ جدوں اے ساریاں دی معراج ہے کوئی کسی اسمان تے کوئی کسی اسمان تک کسی نو کیویں معراج ہوئی پر خدا دی قسم جدوں آمنہ دے لال دی باری آئی نا تو میرے نبی نو سنو مسجد حرام تو مسجد اقصی تک پہلا اسمان بھی دوسرا تیسرا 7 اسمان پھر جنت دی بھی سیر کرائی دوزخ دا مشاہدہ بھی کرایا گیا رأیت رب فی احسن صورہ رب دی زیارت بھی کرائی گئی اللہ دی زیارت بھی جڑے بندے نہیں نا یا روئتے باری تعالیٰ نو نہیں من دے سنو میں پوری ذمہ داری دے نال کہہ رہا ماں آؤ نوجوانوں علماء فرماتے ہیں کہ حضور نے ان اپنی سارتیاں اکھیاں دے نال رب دا دیدار کیتا ہے اپنی سارتیاں اکھیاں دے نال حضرت نوجوان امام احمد بن حنبل فرماندے نے 3 بار آپ نے کیا حضور نے اللہ نو ویکھیا ہے حضور نے اللہ نو ویکھیا ہے حضور نے اللہ نو ویکھیا ہے میرے نبی پھر ایک مقام آیا علماء فرماتے نے اس مقام تے پھر منظر کی سی حضور اچانک نہ دن نے نہ رات ہے میرے نبی نو اچانک نہ نوجوانوں ایک حضور نو ایک خوف تے
تے میرے نبی نو اچانک دل دی گھبراہٹ محسوس ہوئی میں ویکھیا وے کہ او مقام آیا فرشتے ویندے پے نے جدوں سرکار گئے نا اپنی نبوت دی رفتار دے نال اچانک اندھیرا ہو گیا کوئی شے نظر نہیں آ رہی کمبلی والے ان رستیاں دے وچ بھی پار کر کے اگے چلے گئے دل گھبرایا حضور دا اچانک جدوں دل گھبرایا تے پھر صدیق دی آواز آئی نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ صدیق دی آواز بھی آئی توجہ ہے اے جنہیں محبت نہ بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرنا جب تھوڑا جہاں پیچھے تمہانوں لے جاواں جڑے ویلے نکل کے نوجوانوں میرے نبی دی سواری چلی مسجد حرام دے وچوں میرے نبی دے نال جبریل نال سرکار دے نالائن بھی میرے نبی دے قدماں دے اندر ہے جڑے ویلے مسجد اقصی دے اندر آ گئے جبریل تاوی نال پہلے آسمان تے جبریل نال دوسرے تے بھی نال تیسرے تے بھی نال چوتھے تے بھی نال پنجویں تے بھی نال چھٹے تے بھی نال ستویں تے بھی نال جڑے ویلے سدرہ دا مقام آیا جبریل رک گئے نوجوانوں توجہ کرے آجے جدو میرے نبی اگے گئے جبریل نال کوئی نہیں پر میرے نبی دیاں جتیاں سرکار دے قدمہ دے اندر نے عرض کی تھی یا اللہ وجہ کی ہے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے میں دسنا چاہنا ماں جبریل مکہ تو تورے محمد دے نال میں کہاں گا نال نال پہلے آسمان تے بھی نال نال دوجے تے بھی نال نال تیسرے تے بھی نال نال چوتھے پنجویں چھویں ستویں تے بھی نال نال سدرہ تے بھی نال نال نوجوانوں سدرہ تو آگے میرے نبی دے نال کوئی نہیں پتہ لگے او جڑا نبی دے نال ساواں ہو کے تردا میں او تھلے رہ جاندا میں جڑا محمد دے قدمی لگ جاویں عرشاں تو پار لگ جاندا سرکار دے نالان میرے نبی دے قدماں دے تھلے نے ہیں میرے انج آکھیا کہ جدوں لوگاں نے میرے محبوب دی ذات اندر نقص کڈن لوگ آکھنے محمد ساڈے ورگا سونیا کوئی گل نہیں انہاں نے کر کے جدوں ویکھنا نہ بلندی نو انہاں نو ہور کچھ نہیں نظر آنا نہ تیری ذات انہاں نو تیری جُتی دا تلا ہی نظر آنا نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ حضور فرماندے نے پھر اچانک مینوں گھبراہٹ ہوئی صدیق دی آواز آئی کدی آواز آئی بولو بولو کدی آواز آئی صدیق اکبر دی آواز آئی او صدیق جڑا بچپن چ بھی محمد دے نال ہے او جڑا جوانی دے وچ بھی محمد دے نال بڑھیپے دے وچ بھی میرے نبی دے نال صدیق دی آواز آئی صدیق دی آواز آئی کیوں اللہ نو پتہ سی صدیق دے نال محمد نو بڑا پیارے تے صدیق نو محمد دے نال بڑا پیارے تے ایک فرشتہ پیدا کیتا پھر آواز صدیق دی دیتی ہے تے میرے نبی نو سکون ہویا سنو نوجوانوں توجہ ہے پھر سارے محبت نہ رل کے پڑھ لیے میرا موضوع بھی اج جڑا میں شعر پڑھ لگا وا سارے مل کے پڑھیے تاغا دی شان والیا عرشاں تے جان والیا پڑھیے تاغا دی شان والیا عرشاں تے جان والیا سارے پڑھو تاغا دی شان والیا عرشاں تے جان والیا سارے پڑھو کوئی لب خاموش نہیں رہنا چاہیے سنیا جائے نوجوانوں توجہ کرنے آ جائے آج کر کے جڑے ویلے میرے نبی فرما دینے میرے دل نو گھبراہٹ ہوئی ہے جڑے ویلے صدیق دی آواز آئی میرے دل نو سکون مل گیا آ فرما دینے اچانک ایک آواز آئی ہے میں تھوڑا جہا اگے ہویا ہاں آواز کی آئی ہے کفیا محمد فإن ربک یصلی محمد ذرا ٹھہر جاؤ محمد ذرا ٹھہر جاؤ
محمد ذرا ٹھہر جاوا او کوئی بوئے تھے اپنا آ جاوے کار دے کی کر دینے آندے نے رکی میں اپی آیا ماں میں اپی آیا ماں اتے نہ آئی میں اپی دروازہ کھولنا ماں میں اپی آ جانا ماں سنے آجے نوجوانوں توجہ کریں آجے کفیا محمد فَإِنَّ رَبَّكَ يُسَلِّي علماء فرما دینے صلی یسلی دا مانا درود بھی ہیں نماز بھی ہیں ادا مانا قریب ہونا بھی ہے قریب ہونا بھی ہے آنا بھی ہے سنے آجا نوجوانوں میرے نبی ٹھہر گئے آواز آئی کملی والے رک جا تسا نہیں آنا اسی پئی آمتے پہ پھر میں نے کہنا پہ گا طاقتی شان والیا عریشان سے جان والیا پر یہ طاقتی شان والیا عریشان سے جان والیا شان تیری بلے بلے رب بھی درود گلے شان تیری بلے بلے رب بھی درود گلے چادرہ بچھان والیا عریشان جان والیا چادرہ بچھان والیا عریشان جان والیا اچانک حضور فرماتے ہیں میں تھوڑا جا قریب ہویا آواز آئی ذرا ٹھہرو اسی آپ ہم نے تو پھر آواز کی آئی ادنو یا محمد ادنو یا محمد ادنو یا محمد سنو نوجوانوں توجہ کریا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جس وقت سرکار فرماندے نے آواز آئی ادنو یا محمد ادنو یا محمد محمد ذرا تھوڑا جیا قریب ہویا جے ذرا قریب ہویا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جس وقت نوجوانوں توجہ کریا جے سرکار جدو میرے کریم آقا قریب ہوئے نا اچھا سرکار قریب ہوئے کنہ کو قریب ہوئے توجہ کریا جے اتنا قریب ہوئے ہیں سمدنا فتد اللہ فکانا قاب قوسین او ادنا اتنا قریب ہوئے کتنا جتنے اے دو تیر کمانا ہوندیاں نے ہیں پھر وہ قریب ہوا پس وہ قریب ہوا فائل دا پتہ ہی کوئی نہیں فائل پتہ ہی کوئی نہیں پھر وہ قریب ہوا پس فتد اللہ وہ قریب ہوا انشاءاللہ اگلے جمعہ میں استباس کروں گا کون قریب ہویا تے کون چوکھا قریب ہویا اچھا کمیں قریب ہوئے فکانا قاب قوسین او ادنا اتنا قریب ہوئے جتنی اے تیر کمان ہوندی ہے سنو نوجوانوں اے میں نقشہ بیان کر اے تیر کمان دا نقشہ ایک بندہ سامنے کلو جے میری یہ انگلیاں دے نال انگلیاں ملا دے نا تے جڑا درمیان دے وچ فاصلہ بندا ہے اتنا کو غیب رہ جاندا ہے اتنا کو فاصلہ رہ جاندا ہے سمدنا فتد اللہ فکانا قاب قوسین او ادنا پھر وہ قریب ہوا کتنا نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ اس تو اگے ہر شے گم ہو جاندی ہے نوجوانوں اے اللہ نے اپنے محبوب نو بلایا تے پھر بلاون تو بعد ملاقات ہوئی جنت دوزخ تے پھر حضور دی واپسی نوجوانوں ایویں نہیں کسی شاعر نے آکھیا شاعر بول کے کہنا سارے نبیاں چوں محبوبا شان سوائی تیری ہے پر یہ سارے نبیاں چوں محبوبا شان سوائی تیری ہے پر یہ سارے نبیاں چوں محبوبا شان سوائی تیری ہے سارے نبیاں چوں محبوبا سارے نبیاں چوں محبوبا سارے نبیاں چوں
محبوبہ شان سوائی تیری ہے کون بٹھا کے رب نے کیا جا ساری خدائی تیری ہے پڑھئے کولی بولا کے کون بلا کے رب نے کیا جا ساری خدائی تیری ہے انشاءاللہ اگلا جمعہ پھر حضور نے رب دے نال جدو ملاقات ہوئی میرے نبی فرمایا رأیت رب فی احسن سورہ صاحب مشکات المصابی باب المساجد کے اندر یہ روایت موجود ہے سنے جے حضور فرمایا رأیت رب فی احسن سورہ میں اپنی سردیاں اکھیاں دے نال رب نو ویکھ کے آیا ماں تو پھر ملاقات ہوئی پھر تبادلہ خیال نوجوانوں پھر اودے وچ گلاں ہوئیاں پھر نبی پاک نو تحفے دے وچ کی ملیا تحفے دے وچ تانوں بھی پتہ ہے اذان ہو بھی جائے تے اسی لاگے نہیں لگدے نماز ملی انشاءاللہ اگلا جمعہ امید ہے کہ انشاءاللہ نماز تے مکمل گفتگو کیتی جائے گی پھر اس دی شان تے بھی گفتگو کیتی جائے گی دعا ہے کہ اللہ کریم سانو سب نو حضور دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین